میری عمر چھوٹی تھی. فرماتے ہیں کہ میرے ایک انصاری دوست سی, میں اس دوست نو کیا کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام تے اس دنیا تو تشریف لے گئے نے, لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام تے صحابہ کرام بڑی تعداد دے اندر اس دنیا دے وچ موجود نے جنہاں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نال اپنی زندگی دے شب و روز گزارے. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی صحبت حاصل کیتی. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے شب و روز نو ویکھیا. او عظیم صحابہ کرام بڑی تعداد دے وچ موجود نے. آ انہاں کول چل کے تے دین حاصل کریے. حضرت عبداللہ ابن عباس فرماتے نے کہ میرے اس انصاری دوست نے مینوں مشورہ دیتا. وہ کہندا ہے کہ اے عبداللہ کی ضرورت ہے علم دین حاصل کرن دی, جدوں اتنے علماء اتنے صحابہ کرام اہل علم موجود نے, لوگ آ کے انہاں کول مسائل پوچھدے نے, انہاں کول فتاوا جات لیندے نے, تینوں تے مینوں علم حاصل کرن دی کی ضرورت ہے. فرماتے نے مینوں علم حاصل کرن دا شوق اننا سی, میں اپنے اس انصاری دوست دی دوستی نو ترک کر دیتا, انہوں چھوڑ کے میں اپنے آپ نو علم دین حاصل کرن واسطے وقف کر دیتا. آباد زیوکار توجہ رکھیا جے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما خاندان نبوت دے چشم و چراغ نے علم حاصل کرن دا انداز کی ہے. آپ فرماتے ہیں کہ مینوں جدوں بھی پتہ چلتا کہ فلاں جگہ تے میرے نبی دا کوئی صحابی موجود ہے جدے کول میرے نبی دی حدیث ہے, میں اس دے کول جا کے تو علم دین حاصل کردا سی, میں اس دے کول جا کے حدیث جا کے سیکھدا سی. فرماتے ہیں کہ میرا انداز ایسی, میں جدوں کسی استاد دے کول جاندا سی علم دین حاصل کرن واسطے آبا بے زیوکار پڑھائی بہت ہی بڑا سبق ہے اج دی قوم دے واسطے. توجہ طلب جملے نے. حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں میں جدوں کسی استاد دے دروازے تے علم دین حاصل کرن واسطے جاندا سی, میں جا کے استاد دا دروازہ نہیں کھڑکاندا سی, میں جا کے استاد دا دروازہ کھڑکا کے استاد نو باہر آن واسطے مجبور نہیں سی کردا, بلکہ میں کی کردا سی, فرماتے ہیں کہ میں دروازے تے کھلو کے اپنے استاد دے باہر آن دا انتظار کردا سی. آبا بے زیوکار توجہ رکھیا جے. حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں کہ میں اپنے استاد دا دروازے تے کھلو کے انتظار کردا سی. کدی استاد جلدی تشریف لے آندے سی, کدے کوئی استاد آبا بے زیوکار جلدی تشریف نہیں لے کے آندے سی, کچھ دیر ہو جاتی سی, گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے تک نہیں آندے سی. جدوں میں کھلوتیاں انتظار کردیاں تھک جاندا سی. فرماندے نے دروازہ پھر بھی نہیں کھڑکاندا سی, بلکہ کی کردا سی استاد دے دروازے دے اوتے چادر بچھا کے بیٹھ جاندا سی. آبا بے زیوکار خاندان نبوت دا عظیم چشم و چراغ, لیکن چونکہ علم دین حاصل کرن واسطے ایک استاد دے دروازے سے پہنچیا ہے, انداز کیے دروازہ نہیں کھڑکایا, استاد نے باہر آن وچ اگر دیر کیتی ہے آبا بے زیوکار کپڑا بچھا کے بیٹھ گئے نے. حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں کدے دیر اس تو بھی زیادہ ہو جاندی سی, میں پھر بھی دروازہ نہیں کھڑکاندا سی, بلکہ تھک کے استاد دے دروازے دے سامنے لیٹ جاندا سی. کچا ماحول سی, دیواراں کچیاں, رستے کچے, جدوں لیٹ جاندا سی فرماندے نے کہ ہواواں چلدیاں سی, ہواواں مٹی نو اڑا کے میرے اوتے گرد و غبار آ کے میرے منہ دے اوتے پاندیاں سی. کدے گرد و غبار, کدے مٹی داڑھی مبارک سے لگ رہی ہے, کدے کپڑے غبار آلود نے. آبا بے زیوکار انداز اپنا کے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ نے استاد دا ادب سکھایا ہے, استاد دا مقام تے استاد دی عظمت دسی ہے کہ جدوں کسی دے کولوں دین حاصل کرنا ہے پھر کس طرح دین حاصل کرنا ہے. فرماندے نے جدوں میں غبار آلود ہو جاندا سی, جدوں کو صحابی اور نبی دا غلام باہر آندا سی, جدوں ویکھدے سی کہ میرے نبی دے گھر دا چشم و چراغ, خاندان نبوت دا چشم و چراغ میرے دروازے دے اوتے اس حالت دے اندر موجود ہے, آبا بے زیوکار و صحابی ویکھ کے تڑپ جاندے سی, عرض کردے سی اے حضرت عبداللہ ابن عباس تسی خود کیوں چل کے آئے ہو, سانو حکم دے دے, سانو حکم ارشاد کر دے, اسی خود ہی چل کے تھوڑے کولوں آندے اور تھوڑے کولوں آ کے علم دین حاصل کر دے. آبا بے زیوکار
اجازت مینوں ہے چونکہ سکھن واسطے میں آیا لہذا اے میرا ہی حق ہے کہ میں تواڈے دروازے تے اس طرح چل کے آواں. اے شان اور مقام اہل علم دا اور استاد دا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ نے دسیا اور اج دے لوگاں نوں پیغام دیتا کہ استاد دی تعظیم کس طرح کرنی ہے.